قرآن و حدیث دیاں کرنیاں نے سمجھ آ گئی تو انشاءاللہ تعالی لطف بھی آئے گا کسی ایک بندے نے عمل کر لیا تو ساری بگڑی بھی بن جائے گی اللہ تعالی ساری حاضری کو اپنی بارگاہ کے اندر شرف قبولیت کو نوازے قدر والے اللہ نے قدر والی رات دے اندر قدر والے نبی دے ہوتے قدر والی کتاب اتار کے اسا قدر والے نو اس دی قدر کرنے دا حکم حسان فرمایا تسی میرے خیال جملے دے قدردان ہو سپیکر دی طرف ہی نہیں ویکھنا میرے گلے دی طرف بھی نہیں ویکھنا گلاں دی طرف ویکھنا ہے کوئی گل تانوں چنگی لگ جائے تہاڈی سمجھ آ جائے تہاڈے پلے پہ جائے تے انشاءاللہ تعالی بگڑی بن جائے گی اس رات دے اندر خالق کائنات نے قرآن مجید جیسی عظیم نعمت سانو عطا فرمائی ہزار مہینے تو افضل اس رات نو خالق کائنات نے قرار دیتا میں اس تفصیل دے اندر نہیں جانا چاہتا کہ رب کائنات نے اس رات دیاں اتنی فضیلتاں کیوں رکھیاں نے کیونکہ آج موضوع عظمت قرآن کے حوالے نال بیان کرنے اور اس حوالے نال جناب دے سامنے تھوڑا جہا میں درد دل رکھنا چاہنا وا جڑی میرے اندر دی کوک ہے جڑی میں جناب کو سنانا چاہنا وا خالق کائنات نے اس رات کے اندر جڑی کتاب نازل فرمائی ساری اس رات کے اندر نہیں نازل کیتی گئی لیکن علماء مفسرین نے بہت ساری اس کے اوپر آراء لکھیاں نے رب کائنات نے ہر نبی نو ہر رسول نو ہر پیغمبر نو جڑا صحیفہ عطا کیتا کتاب عطا کیتی جس نبی نو بھی کوئی کتاب دیتی رب کائنات نے اس کو بلا شک و شبہ بے مثل و بے مثال کتاب پڑھایا بے مثل و بے مثال اور بے عیب کتاب بنایا لیکن جدوں نبی دنیا تو تشریف لے گئے جس ویلے نبی بظاہر دنیا تو پردہ کر گئے پیچھے امتاں نے انہاں کتاباں دے اندر تبدیلیاں اور تحریفات پیدا کر دتیاں وہ اللہ دے کلام تبدیل کر دیتے گئے لیکن کائنات دے اندر خالق کائنات کی واحد کتاب قرآن مجید ہے جس طرح مدینے والے دے قلب اطہر تے اتاریا گیا سی اج 5.5 سال دے بچے دے سینے دے اندر 1400 سال تو بعد بھی موجود ہے وہ ساری کتاباں کلام اللہ ہونے کے باوجود انہاں دے اندر تبدیلی کر دیتی گئی انہاں نو بدل دیتا گیا کسی نو بڑھا دیتا کسی نو ضرورت کے مطابق گھٹا دیتا لیکن قرآن دے اندر کوئی تبدیلی نہیں کر سکیا 1400 سال ہو گئے نے لوگاں دی کوششاں دے باوجود بھی قرآن دے اندر کوئی تبدیلی نہیں کی جا سکی ایک قرآن مجید کا ایک کمال کہ اس کے اندر 1400 سال تو لے کے آج تک اور آج تو لے کے صبح قیامت تک کوئی ریب نہیں ہو سکتا کوئی عیب نہیں ہو سکتا کوئی کمی کوتاہی نہیں ہو سکتی ایک کمال کلام الہی ہونے کی وجہ تو نہیں بلکہ مصطفیٰ دی طرف ہونے کی وجہ جاتے تو انو گل دی سمجھ نہیں آ رہی یا ساڈا سپیکر ساڈا ساتھ نہیں دے رہا تے یا پھر تسی میرا ساتھ نہیں دے رہے کوئی ایک گل تے ہے تسی میرے نال ناراض سے نہیں ہوئے بیٹھے نہیں یار سارے راضی بیٹھے ہو جے کہ سارے راضی میرے نال بیٹھے ہو تے مسیحی نال ویسے ہی ناراضگی کوئی نہیں تے خدا نال ناراض ہو کے ویسے ہی کوئی چارہ کوئی نہیں اگر کسی نال بھی ناراض نہیں تے پھر مکنے سبحان اللہ کیوں پریشان ہو گیا ضروری نہیں ہوتا وہ بندہ سن آئے تو ہی سبحان اللہ کی جائے ضروری نہیں ہوتا وہ سپیکر دی ڈبل آواز آوے تے پھر ہی بندہ سبحان اللہ کے ضروری نہیں ہوتا وہ چنگا شعر پڑھیا جائے تے ہی بندہ سبحان اللہ کے کدی کدی کوئی گل بھی کیتی جائے تے اس گل دے اندر بھی وزن ہوندا ہے بندے نوں سبحان اللہ کہنا پیندا ہے تے پھر سنے لوگوں کو لوگ حدیث پاک لوگ بیان کرتے محبت نال ایک بار درود و سلام اللہم صلی اللہ علیہ وسلم گل کی ہو رہی ہے کسی نے یاد اللہ تعالیٰ تعالیٰ برکت عطا فرمائے آج تو سال پہلے بھی کرکٹ کا میچ ہوا ہوتا تو تمہیں یاد ہوتا ہے کیڑے کھلاڑی نے کتنے رنز بنائے تھے محبت نال فرما سبحان اللہ گل تو ہمیں ہمیں یاد رب کائنات نے ہر کتاب میں بیان بنایا ہوں گاتی سمجھ آ رہی ہے اگر اجر نہیں آ رہی تو تھوڑے جائے بندے بیٹھے کوئی گل نہیں سپیکر کوئی ضروری نہیں بس سپیکر ہوئے تو کائیں تقریر ہوئے تو مقصد میں گل سمجھ آ جائے میں نہ تو سور لانی ہے پہلے میں معلوم ہے بندہ میں سور لانی ہے تو میں کو لمبے تھوڑے شعر پڑھنے میں سور میں نو آ گئی نہیں سیدھی گل ہے مطلب تسا مجبور کرو سور نہ میرے کو نہیں گل پلے پہ جائے گا سمجھ آ جائے گا سارا مقصد پورا ہو جائے گا مقصد یہ نہیں کہ بندے بندے ہونا ہے مقصد یہ ہے کہ گل بندے کو سمجھ آ جائے خالق کائنات نے ساری کتاباں نالوں عظیم کتاب بنایا قرآن مجید
وجہ یہ ہے کہ ایک کتاب مدینے کے تاجدار دے قلب اطہر کو اتاری اور پھر خالق کائنات کی یہ واحد کتاب ہے. ہر کتاب پڑھنے تو بعد آخر میں بندہ اپنا نظریہ قائم کرتا ہے کہ یہ کتاب اچھی ہے, اس کتاب کے اندر اے چیزاں بہترین نے, اے انہاں نوں کڈن دی ضرورت ہے, انہاں دے اندر غلطی ہے, یہ ساری چیزاں ٹھیک نے. آخر کے اوپر جا کے بندہ اس کے اوپر نظریہ قائم کرتا ہے. قرآن مجید کے بارے خالق کائنات نے پہلے سے پارے کے پہلے صفحے تے فرما دیتا ذالک الکتاب لا ریب فیہ. قرآن مجید نو پڑھنا بعد دے اندر, قرآن مجید دے اوپر عمل بعد دے اندر کرنا, اس کے بارے عقیدہ پہلے پڑھا لو. خالق کائنات نے ہر غیب کو بھی پاک فرما دیتا ہے, ہر غیب کو بھی پاک فرما. سبحان اللہ. پھر جو بندے کوئی پڑھے لکھے ہو جنہوں کو تھوڑی بہت عربی آتی ہے وہ جانتے ہوں گے کہ ایک ہے ذالک کا, ایک ہے لا ریب فیہ, ایک دور کا اشارہ ہے, ایک قریب کا اشارہ. رب نے ایک دور کی زمین لگائی, ایک نزدیک دی. میں اس صفی ناوی گفتگو اس کے اوپر نہیں کرتا, صرف میں جناب تے ذوق طبع واسطے عرض کر دینا وا. خالق کائنات نے فرمایا یہ کتاب, پھر فرمایا وہ کتاب, پہلے فرمایا وہ یہ کتاب, پھر فرمایا وہ کتاب. اس کا مطلب کی ہے علماء مفسرین نے لکھا رب دسنا چاہتا ہے کہ خالق کائنات کا قرآن. بھائی صاحب نے جملہ پہلے پڑھیا, میں اس کے اوپر اختلاف نہیں کرتا لیکن تھوڑی جی اصلاح کی ضرورت ہے. رب کائنات نے فرمایا ایک کتاب جس ویلے لوح محفوظ کسی ادو بھی نہ رہے مدینے کے تاجدار کے قلب اطہر تے اتاری گئی, اس ویلے بھی قرآن مجید کتاب لا رہے ہیں. 1400 سال کے بعد آج حفظت سینے کے اندر موجود ہے. آج بھی اس کے اندر شک کوئی نہیں, قیامت کی صبح بھی ہوے گی, قرآن کے اندر شک کوئی نہیں ہوگی بے شک. پھر آج 1400 سال تو بعد سرکار دے سارے معجزات دے وچوں ایک زندہ و جاوید معجزہ ساڈے کول قرآن مجید موجود ہے. لیکن بڑی بدقسمتی دے نال ہن میرا اترتے دل نے جڑا میں جناب دے سامنے عرض کرنا ہے, بڑی بدقسمتی دے نال ساڈے کول اچھا قرآن پڑھن والے موجود نے, ساڈے کول اچھا قرآن سناون والے موجود نے, ساڈے کول خوبصورت لہجے نال قرآن پڑھن والے لوگ موجود نے, قرآن مجید سمجھاون والے لوگ موجود نے, قرآن مجید کی تفسیر کر کے اس کا مفاہیم و مطالب دسن والے لوگ ساڈے کول موجود نے. لیکن پھر بھی ساڈے تے کرم نہیں ہو رہا. وجہ کی ہے؟ وجہ یہ ہے کہ ساڈے دل دا تعلق رب کائنات کی کتاب دے نال ختم ہو گیا ہے. اگر ساڈے قلب دا تعلق رب کائنات تے قرآن دے نال ہو جاندا پھر خالق کائنات ساڈے اوتے بھی انجا والی رحمتاں نازل فرماندا جویں خالق کائنات نے حضور دے زمانے دے اندر لوگوں دے اوتے رحمتاں نازل فرمائیاں. اگر تسی اس گل دے نال اختلاف کرو تے میں دلیل دے نال عرض کر دینا وا. تھوڑا جہا پیچھے چلے جاؤ, تھوڑا جہا عرصہ پیچھے چلے جاؤ. میں ہاتھ نہیں کھڑے کراندا, نہ میں کسی نوں مجبور کرتا وا اور نہ کسی دی عزت دے تے ہاتھ انگلی اٹھانا مقصد ہے. لیکن ذرا میرے سمیت اسی ہر بندہ اپنے گریبان کے اندر جھانک کے ویکھیے کتنا ٹائم ہو گیا اسی اپنے موبائل دے اوتے واٹس ایپ کھول کے ویکھیا, کتنا ٹائم ہو گیا اسی اپنے موبائل دے اوتے انسٹاگرام کھول کے ویکھیا, کتنا ٹائم ہو گیا اسی اپنے موبائل دے اوتے فیس بک نوں کھول کے ویکھیا کہ کوئی میسج نوٹیفیکیشن تے نہیں آیا. اور پھر ذرا اپنے گریبان دے اندر جھانک کے ویکھیے کتنا وقت ہو گیا اسی خالق کائنات دے میسنجر قرآن مجید نوں کھول کے ویکھیا ہوئے. سارا کچھ روشن ہو جائے گا, سارا کچھ کھل کے سارے سامنے آ جائے گا. ایک اللہ سبحان اللہ آکھن والیاں نہیں آ سکتا تے انہاں دے اوتے سبحان اللہ نہیں آکھی جاتی, لیکن انہاں نوں ذرا اپنے دل دے اندر جگہ دے کے جانا. علامہ اقبال 100 سال پہلے روندا رہا, وہ مؤسس سے زمانے میں مسلمان ہو کر ہم خوار ہوئے تارے کے قرآن ہو کر. جدوں تک مسلماناں دا شیرازہ قرآن مجید دے نال متعلق سی, جدوں تک مسلمان قرآن مجید دے نال جڑے رہے, رب کائنات نے عزتاں انہاں دا مقدر رکھیاں. جدوں دا اساں نے خالق کائنات دے قرآن نوں چھوڑ دیتا, رب کائنات نے جنت ساڈا مقدر فرما دی. اور اس کے اندر ساڈا اپنا بہت زیادہ قصور ہے. میں تھوڑا جہا اور اگے چلنا وا. حضور نبی کریم علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا الصیام والقرآن یشفعان یوم القیامہ, روزہ اور قرآن مجید کل قیامت والے دن اپنے رکھن والے دے بارے اور اپنے پڑھن والے دے بارے سفارش کر کے انہاں نوں جنت دے اندر لے جائے. جڑا بندہ ساری زندگی قرآن مجید پڑھتا رہا, پڑھاتا رہا, تلاوت کرتا رہا, لوگوں کو سکھاتا رہا, قیامت والے دن قرآن مجید رب کائنات کے ساتھ جھگڑا کرے گا. خالق کائنات ساری زندگی اس نے میری تلاوت کی تھی, آج جہنم کے اوپر جا رہے ہیں, میری عزت کے اوپر حرف آ جائے گا. خالق کائنات اس قرآن کی بخشش کی وجہ تو اس بندے کے گناہوں کو معاف فرما کے جنت عطا فرما دے. سبحان اللہ. ایک اور حدیث پاک کے اندر حضور نبی کریم علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا قرآن مجید خالق کائنات کے نام جھگڑا کرے گا اپنے پڑھن والے دے بارے, اور جھگڑا کر کے خالق کائنات نے کو اس کو جہنم کو آزاد کرا کے
جنت کے اندر داخل فرمائے گا۔ ایک اور حدیث پاک کے اندر حضور نبی کریم علیہ السلام نے فرمایا جیڑا بندہ دنیا دے اندر رہ کے قرآن مجید نو جس نے اگے رکھیا خود قرآن مجید کے پیچھے چلتا رہا، مطلب یہ نہیں کہ شادی والے دن اپنے سب تو اگے جڑا بندہ جا رہے اپنے سر دے اوپر قرآن لے کے گیا پیچھے چلتا رہا خود، مطلب یہ نہیں کہ جنازے والے دن چارپائی تے سب تو اگے قرآن لے کے گیا سارے پیچھے چلتے رہے۔ توجہ میری طرف رکھو، مطلب یہ نہیں کہ جس ویلے کوئی گھر کے اندر فنکشن ہویا سب تو اگے قرآن رکھ دیتا خود پیچھے چلتا رہا، مطلب یہ نہیں، مطلب یہ ہے کہ قرآن مجید نے جھوٹ تو منع کیتا، اے بندہ رک گیا قرآن کو اگے رکھیا خود قرآن مجید کے پیچھے چلتا رہا۔ قرآن مجید نے برائیاں کو منع کیتا، یہ رک گیا، اس نے قرآن کو اگے رکھیا خود قرآن مجید کے پیچھے چلتا رہا۔ قرآن مجید نے نام توڑ دے اندر رگڑا ناول تو منع کیتا، یہ رک گیا وہ چیزاں تو اس نے قرآن مجید کو اگے رکھیا خود قرآن مجید کے پیچھے چلتا رہا۔ ساری زندگی جڑا بندہ قرآن مجید کی اطاعت کر کے قرآن کے پیچھے چلتا رہا، قرآن کو اپنے اگے رکھ کے چلتا رہا، مدینے کے تاجدار نے ان ہوا الا وحی یوحا والی زبان کے نال ارشاد فرمایا لوگوں کل قیامت کا دن ہوے گا قرآن اس کا سردار بن کے اگے کے چل کے اس کو جنت کے اندر لے جائے گا۔ سبحان اللہ، کتنا سونا منظر ہوے گا، کوئی اپنے پیر کے پیچھے جنت کے اندر جا رہا ہے، کوئی کسی ولی کے پیچھے جنت کے اندر جا رہا ہے، کوئی کسی بزرگ کے پیچھے جنت کے اندر جا رہا ہے، تے کتنا سونا منظر ہوے گا کوئی بندہ رب دے قرآن کے پیچھے چلتا چلتا جنت کے اندر جا رہا ہوے گا۔ اور اس حدیث پاک کے دوسرے الفاظ نے مدینے کے تاجدار نے فرمایا بدقسمتی دے نال اگر کسی بندے نے قرآن مجید نو پسے پشت کر دیتا دنیا دے اندر دنیاوی کماں دے اندر بہ گیا رب دے قرآن نو کڈ کر بیٹھا معاذ اللہ ثم معاذ اللہ، اللہ نہ کرے کسی گھر دے اندر کوئی ایسا بندہ ہوے اگر قرآن نو کڈ کر دتی دنیا دے اندر قرآن نو پسے پشت کر دیتا دنیا دے اندر، ماں مدینے دے تاجدار تیرے سمجھاون کو صدقے مدینے دے تاجدار نے فرمایا اگر دنیا دے اندر قرآن کو کٹ کر بیٹھا کل قیامت والے دن قرآن اس کے پیچھے پیچھے ہوے گا، وہ اگے اگے جا رہا ہوے گا، اور جس طرح چرواہا گڈریا بکریاں چراون والا بکریاں نو ہان کے کسی گڑے دے اندر لے جاندا ہے یا کسی پانی دے کول لے جاندا ہے، مدینے دے تاجدار نے فرمایا قرآن اسی طرح ہان کے اس بدبخت نو جہنم دے گڑے دے اندر لے جائے گا۔ اللہ تعالیٰ دی بارگاہ دعا کرو خالق کائنات قرآن دے نال محبت پیدا کرن دی توفیق نصیب فرمائے۔ اور پھر تھوڑا جہا ہور اگے چلو، ساڈے ملک دے اندر الوی ہے رونا ہے ساڈے ملک دے اندر، اسی اپنے ملک دے اندر بالکل میں کسی دے نال کوئی اختلافی گل نہیں کرتا، لیکن جڑا میرا درد دل ہے جڑی اندر دی آواز ہے وہ میں جناب تک پہنچانا چاہتا ہوں۔ ساڈے ملک دے اندر ترے دن مسجداں بند رکھیاں گئیاں، کرکٹ دے گراؤنڈ دے میدان کھلے رکھے گئے، کیوں جی؟ ساڈے ملک دی معیشت کو خطرہ ہے، معیشت تباہ نہ ہو جائے۔ ساڈے ملک دے اندر چھوٹے تو لے کے بڑے تک بیکاری بنا دیتا گیا، لوگوں کے سامنے اسی ہاتھ کر کے کھلوتے ہیں جناب سانو خیرات دیو، سانو کوئی ڈالر دیو، سانو کوئی قرضہ دیو، کیوں جی؟ ساڈے ملک دی معیشت کو خطرہ ہے، اسی سارے بیکاری بن گئے، پورے پاکستان کو بیکاری بنا دیتا گیا، کیوں جی؟ ساڈی معیشت کو خطرہ ہے۔ اور یہ سارا کچھ کرن تو بعد ساڈی معیشت کی حالت کی ہے، ساڈیاں ماواں بہناں جنہاں نوں چار دیواری دے پردے دے اندر ہونا چاہیدا سی، وہ ماواں بہناں آٹے دیاں لیڑاں دے اندر لگ کے بازاراں دے اندر کھجل ہوندیاں نظر آندیاں نے۔ نتیجہ کی نکلیا ساڈی معیشت دا کہ ساڈے ملک دے اندر چھوٹے چھوٹے بچے آٹے دیاں لیڑاں دے اندر لگ کے 12 بندے کراچی دے اندر فوت ہو گئے، کوئی انہاں دا پرسان حال کوئی نہیں، کوئی حال پوچھن والا نہیں، معیشت اتنے برے طریقے نال گر گئی۔ لیکن میرے سمیت کسی بندے نے اتنا سوچیا با اسی قرآن مجید نو جو قرآن حکیم کہنے آ با یہ جو ساڈا حکیم ہے اسی اس کے کولوں کوئی علاج نہ لیندے، اگر اساں قرآن مجید دے کولوں پوچھیا ہوندا تے رب دا قرآن چیخ چیخ کے کہہ رہے ہے من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا، لوگوں کے سامنے ہاتھ پھیلاون تو پہلے اگر تسی قرآن مجید دے نال تعلق قائم کر لیندے خالق کائنات تہاڈی معیشت نو آباد فرما دیندا۔ رب کائنات کا قرآن پکار پکار کے کہہ رہے ہیں جیڑا قرآن مجید کو وہ اعراض کر لوے گا، جیڑا قرآن مجید کو وہ منہ پھیر لوے گا، خالق کائنات انہاں دی معیشت نو تباہ و برباد فرما دے گا۔ آج بھی اگر اسی چاہنے ہیں کہ خالق کائنات ساڈی معیشت نو آباد کر دے اور اسی پھر سکون زندگی گزار سکیے، آج بھی قرآن مجید نو سینے نال لا لو، آج بھی قرآن مجید دے نال پیار پا لو، خالق کائنات عزت ساڈا مقدر فرما دے گا۔ تہاڈی اگر توجہ ہوے تے حضور دا اور فرمان پڑھ دے سبحان اللہ۔ مدینے دے تاجدار نے فرمایا ان ھذا القرآن معذبۃ اللہ،
اگر تسی عربی جانتے ہوندے تے اس جملے دا لطف لیندے مدینے دے تاجدار نے فرمایا ان ھذا القرآن معذبۃ اللہ، لوگوں اے اللہ دا قرآن اے خالق کائنات کا دسترخوان ہے۔ دسترخوان آج کل تے رمضان المبارک کا مہینہ ہے، تانوں پتہ ہوے گا دسترخوان کس سے کر دے۔ دسترخوان وہ ہوندا ہے جس دے اوتے خالق کائنات دی ہر نعمت موجود ہوے۔ مدینے دے تاجدار دی فصاحت و بلاغت تو صدقے مدینے دے تاجدار نے فرمایا کہ قرآن مجید خالق کائنات کا دسترخوان ہے۔ مطلب کی یہ اگر تانوں دنیا دی عزت چاہیے ہے قرآن مجید دے کولوں منگو، خالق کائنات دا قرآن تانوں عزت عطا فرمائے گا۔ اگر تانوں دولت چاہیے ہے قرآن مجید دے کولوں طلب کرو، مدینے دے تاجدار دی کتاب قرآن مجید تانوں عزت عطا فرمائے گی۔ اگر تانوں دنیاوی دولت چاہیے ہے قرآن مجید دے کولوں منگو، قرآن تانوں دولت عطا فرمائے گا۔ اگر خزانے چاہیے نے قرآن مجید کو منگے، قرآن مجید کو منگو، رب کائنات کا قرآن تانوں خزانے عطا فرمائے گا۔ اگر علم دی دولت چاہیے قرآن دے کو منگ لو، خالق کائنات کا قرآن تانوں علم عطا فرمائے گا۔ اگر دنیا چاہیے قرآن کو منگو، آخرت چاہیے قرآن کو منگو، رب دا قرآن تانوں عطا فرما دے گا۔ اور پھر ساڈی بدقسمتی یہ ہے کہ اساں نے قرآن مجید دے دسترخوان نو چھوڑ دیتا، خالق کائنات دے دسترخوان نو چھوڑ دیتا۔ جدوں دا رب دا دسترخوان اساں چھوڑیا، حالت یہ ہو گئی جگہ جگہ تے دھکے کھاندے پھردے ہاں، جگہ جگہ تے ذلیل و خوار ہوندے پھردے ہاں، جگہ جگہ تے لوگاں دے سامنے ہاتھ پھیلاندے پھردے ہاں، لیکن ساڈا کوئی پرسان حال نہیں۔ ذرا تھوڑا جہا میں تمہوں پیچھے لے جاواں انہاں لوگاں دا حال دساں جنہاں لوگاں نے قرآن مجید دے دسترخوان کو پنیا رب کائنات نے انہاں دے اوتے کرم کیڑے فرمائے، جنہاں لوگاں نے خالق کائنات دے قرآن دسترخوان تو خیرات نہیں، رب کائنات نے کرم ایڈے فرمائے۔ 17 رمضان المبارک ہے، شدت دی گرمی ہے، 313 دا لشکر ہے، کول ساز و سامان بھی کوئی نہیں، لشکر دے کول لڑن دا سامان بھی کوئی نہیں، کھان پین واسطے چند کھجور دیاں گٹھلیاں نے جنہاں چوس چوس کے گزارا کر رہے نے۔ 313 دا لشکر ہزار دے نال لڑ گیا، بظاہر بے سر و سامانی دا منظر، لیکن رب کائنات نے اپنے فرشتے نازل فرما کے انہاں دی مدد اور نصرت کر دیتی۔ سوال کیتا گیا حضور دے صحابہ ایڈی طاقت کتھوں آ گئی؟ انہاں نے جواب دیتا اسی دنیا دارا کولو نہیں منگدے، رب دے قرآن کولو خیرات منگن والے ہاں۔ تھوڑا جہا ہو اگے چلنے ہاں، جنہاں نے رب کائنات دے قرآن مجید دسترخوان کولو خیرات لئی، کوئی گولڈے دا تاجدار بنیا، کوئی لاہور دا داتا بنیا، رات دے 3 بجے لاہور دے اندر چلے جاؤ، کدھاؤں لنگر نہ ملے داتا دربار تے چلے جاؤ، خالق کائنات دے قرآن دے دسترخوان دا لنگر اس ویلے بھی مل جائے گا۔ اے گولڈا شریف دے اندر کچھ عرصہ پہلے حضور بابو جی سرکار رحمت اللہ تعالی علیہ دا دور، پاکستان دے اندر آٹے دا قحط پہ گیا، گندم دا قحط پہ گیا، اعلان ہو گیا جناب پاکستان دے اندر آٹا ختم ہو گیا ہے، ڈپوؤں تے آٹا ختم ہو گیا ہے۔ اگر کوئی بندہ 2 روٹیاں کھاندا ہے تے 1 روٹی کھا لوے، اگر کوئی بندہ 1 روٹی کھاندا ہے تے ادھی روٹی کھا لو، گزارا کر لو۔ کیوں جی؟ آٹا نہیں مل رہا، باہر دے ملک بھی نہیں دے رہے، گزارا کرو کس طریقے نال۔ جس ویلے یہ اعلان ہویا، ادھر حکومت نے اعلان کیتا آٹا ختم ہو گیا، ادھر حضور بابو جی نے بڑا کھڑی کر کے اعلان کیتا پاکستان والوں اگر کدائی تانوں آٹا نہ ملے گولڈے دے اندر آ جانا، رب کائنات کے دسترخوان لگے تانوں خیرات مل جائے گی۔ حکومت نے پوچھا بابا جی ایڈا بڑا اعلان پہ کرتے ہو، ڈپو کو آٹا ختم ہو گیا ہے، پاکستان دے اندر کھان پین واسطے شاید کوئی نہیں، گھات سالی پہ گئی ہے، باہر ملکہ نے ایڈ دیوڑی ختم کر دیتی ہے، بابا جی تسی ایڈا بڑا اعلان کیتا ہے، کیویں ایڈا بڑا اعلان کر رہے ہو؟ بابے نے بڑا غیرت مندانہ جواب دیتا، فرمایا لوگوں تہاڈی نظر ایران تے ہوندی ہے، تہاڈی نظر ریاضہ تے ہوندی ہے، تہاڈی نظر غیر ملکاں تے ہوندی ہے، تسی ایران کولو منگدے ہو، میں گولڈے دا تاجدار ایران کولو نہیں منگدا، رب دے قرآن کولو منگدا وا، مصطفیٰ دے فرمان کولو منگدا وا۔ سبحان اللہ۔ اس واسطے خالق کائنات نے میرے اندر برکتاں رکھ دتیاں نے، ذہن دے اندر سوال پیدا ہوندا ہے جناب ساریاں کتابی گلاں نے، ساریاں گلاں کتاباں دے اندر پڑھیاں نے، پتہ نہیں یہ ہویا ہوے گا یا نہیں ہویا ہوے گا، پتہ نہیں اس طرح دے منظر کسی نے ویکھے ہون گے یا نہیں، ہو سکتا ہے لکھن والے نے ویسے لکھ دیتا ہوئے۔ میں تانوں فی زمانہ گل دس دینا وا، اج دے دور دی گل دس دینا وا، اے کچھ عرصہ پہلے کچھ سال پہلے راولپنڈی دے فیض آباد دے پل تے ایک بابے نے ڈیرا لایا اور اتھے بیٹھ کے رب دے قرآن دا ہوکا دیتا، مدینے دے تاجدار دے فرمان دا ہوکا دیتا۔ خالق کائنات نے ایڈا کرم فرمایا، فیض آباد دے پل تے بیٹھ کے بابے خادم حسین رضوی نے تھوڑے دنوں واسطے دین قائم کیتا، دین نافذ کیتا۔ حالت یہ ہو گئی اساں اپنی گناہگار اکھاں دے نال ویکھیا، رات دے 3 بجے لوگ مچھلی
ਜਾਂਦੇ ਸਨ। ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਅਗਰ ਰੋਟੀ ਨਹੀਂ ਸੀ ਮਿਲਦੀ ਉੱਥੇ ਮੱਛਲੀਆਂ ਫਰਾਈਆਂ ਹੋ ਕੇ ਮਿਲ ਜਾਂਦੀਆਂ ਸਨ। ਕਿਸੇ ਨੇ ਪੁੱਛਿਆ ਬਾਬਾ ਤੇਰਾ ਪੈਸਾ ਕਿੱਥੋਂ ਆਉਂਦਾ ਹੈ, ਬਾਬਾ ਤੈਨੂੰ ਇਤਨੀਆਂ ਮਦਦਾਂ ਕਿੱਥੋਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਬਾਬਾ ਤੇਰੇ ਕੋਲ ਇਤਨੀ दौलत कितों आती है। बाबे ने बात खड़ी करके दसिया कि कौन देता है देने को वो चाहिए, देने वाला है सबका हमारा नबी। लोगों मेरी मदद किसी दुनियादार को नहीं आती, मदीने दे ताजदार आमिना दे नाल को आती है। सुभान अल्लाह। वजह कैसी, उन्हां लोगों ने कुरान मजीद के नाल अपना ताल्लुक बनाया, उन्हां लोगों ने मदीने दे ताजदार के नाल अपना ताल्लुक बनाया। जिस वेले उन्होंने ताल्लुक बना लिया ते खालिक के कायनात ने उन्हां दे उत्ते करम कर दिते। गल्लां ज्यादा कौड़ियां हो गईयां ने, थोड़ा जिहा अगे चलने आ। कुरान नूं रब्बे कायनात ने बड़ियां अज़मतां अता कीतियां, फिर कुरान पढ़न वाले नूं खालिक के कायनात ने बड़ियां शानां दित्तियां। हुजूर नबी करीम अलैहिस्सलातु व तस्लीम ने फरमाया, किथे तक तकरीर करनी जी, बस तुसी ना थक जाओ ना, मैं मोहब्बत नाल फरमाओ सुभान अल्लाह। क्योंकि हुण गल हाफिज़ दी आ गई है कि पता सुननी थोड़ी जी मुश्किल हो जाए। वैसे मुश्किल ना समझा करो, यही चराग जलेंगे तो रोशनी होगी। मदीने के ताजदार ने फरमाया, आमिना के नाम ने फरमाया, इज़ा माता हामिल अल कुरान औ अल्लाह तआला, जिस वेले कोई कुरान पढ़न वाला, कुरान पढ़ावन वाला, ये वही लोग ने, मैं तुम्हारी गल नहीं कर रहा, तुसी अच्छे लोग हो, ये वही लोग ने जिन्हां दे पीछे नमाज पढ़ के असीं उन्हां दीयां गलतियां कढदे हैं। ये वही लोग ने जिन्हां दे सिपारे दे विचों दो तीन गलतियां आ जाण ते वो बंदा जिहड़ा घरों अपना सौदा सामान पर्ची ते लिख के लै जांदा है, बाजार जांदे तक उसनूं सौदा सामान भुल जांदा है, वो बंदा भी राती उठ के खड़ा होके कह रहा होंदा है, हाफिज़ साहब अज तीन गलतियां आ गईयां ने सिपारे दे विचों। ये उन्हां हाफिज़ां दी गल हो रही है, उन्हां कुरान दे कारियां दी गल हो रही है। मदीने दे ताजदार ने फरमाया, दुनिया के अंदर अगर धिक्के खाते रहते परेशान नहीं होना। जिस वेले हाफिज़ कुरान दुनिया तो चला जाता है, खालिक के कायनात जमीन को हुक्म इरशाद फरमा देता है, ए जमीन इस हाफिज़ कुरान के जिस्म को नहीं खाना। जमीन अर्ज करती है, खालिक के कायनात मैं इसने जिस्म को किस तरह खा सकती हूं, इस हाल के अंदर के इस सीने के अंदर तेरी पाक किताब कुरान मजीद मौजूद। सुभान अल्लाह। अगर एक आम हाफिज़ कुरान जिसके सीने के अंदर खालिक के कायनात की किताब होवे, उसके जिस्म को जमीन की मिट्टी नहीं खा सकती। जरा अपने ज़हन दे नाल सोचो, उस मदीने दे ताजदार दा आलम तुरबत अनवर दे अंदर की होवेगा, जिस मदीने दे ताजदार दे कल्बे अथर ते खालिक के कायनात ने 30 सिपारे का पूरा कुरान नाज़िल फरमाया। सुभान अल्लाह। फिर थोड़ा जो और आगे चलने आ, हुजूर नबी दो आलम नूर मुजस्सम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, हाफिज़ कुरान कल क़यामत वाले दिन जब आएगा, खालिक के कायनात किसी वजीर को नहीं बुलाएगा, किसी मुशीर को नहीं बुलाएगा, रब्बे कायनात किसी चौधरी या वडेरे को नहीं बुलाएगा। उस वेले हुक्म होगा, कारी कुरान जरा मेरे सामने आ और कुरान मजीद की तिलावत कर। कारी कुरान को अपने सामने खड़ा करके खालिक के कायनात कुरान की तिलावत सुनेगा। कितना सोना मंजर होगा, पीर पीछे खड़ोते रहे, मुशीर पीछे खड़ोते रहे, वजीर पीछे खड़ोते रहे, जागीरदार पीछे खड़ोते रहे, चौधरी ते मलक ते वडेरे ते खान ते शहजादे पीछे खड़ोते रहे। रब का कुरान पढ़ने वाला, कुरान का कारी रब के सामने खड़े होकर कुरान की तिलावत कर रहे हैं। सुभान अल्लाह। खालिक के कायनात फरमाएगा, इकरा वक्त के ऐ हाफिज़ कुरान कुरान मजीद पढ़ता जा और जन्नत के सीधे चढ़ता जा। दिन हम 6666 आयत पढ़ेगा हाफिज़ कुरान और जन्नत के सीधे चढ़ के उसका मकान बनेगा, उसकी कोठी और उसका महल बनेगा। उससे जाके हाफिज़ कुरान रोना शुरू कर देगा। खालिक के कायनात फरमाएगा, हाफिज़ कुरान में तेरे बेटा मकान देता है, रो क्यों रहे हैं? अर्ज करेगा हाफिज़ कुरान खालिक के कायनात की बारगाह के अंदर, मौला मैंने तो मकान मिल गया, मेरे उन्हें वालिदैन तक ही होगा जिन्हें वालिदैन ने मुशक्कत उठा के मैंने कुरान मजीद का हाफिज़ बनाया, मैंने कुरान मजीद का कारी बनाया। खालिक के कायनात फरिश्ते को हुक्म देगा, फरिश्ते उसके वालिदैन को बुलाया जाए, वालिदैन को बुलाया जाएगा। मशहूर हदीस से आगे मैं नतीजा देना चाहता हूं, हाफिज़ कुरान के वालिदैन को बुलाया जाएगा। खालिक के कायनात फरिश्ते को हुक्म देगा, फरिश्ते उन पे सवाल होता है ताज़े यौमल क़यामत, इसके वालिदैन के सिरा दे ऊपर ताज सजा दो। किन दे ताज होंगे? फरमाया ज़ौक़ हुआ सब में ज़ौक़ शम्स, उन्हां दी रोशनी आसमान के चंद और सूरज और सितारे को ज्यादा होगी। सवाल किया जाएगा, ये नबी ने फरमाया नहीं, रसूल ने फरमाया नहीं, ये कोई अल्लाह के नेक और बरगुज़ीदा बंदे ने फरमाया नहीं। खालिक के कायनात के कौन लोग ने? रब्बे कायनात फरमाएगा, ये वो लोग ने जिन्होंने खुद मुशक्कत उठाइयां, अपने बच्चे को हाफिज़ कुरान बनाया। उस हाफिज़ कुरान बनाने की वजह तो रब्बे कायनात ने इन्हां दे उत्ते एडे इनाम और इकराम अता फरमा दिते। सुभान अल्लाह। फिर हाफिज़ कुरान रोना शुरू कर देगा,
حدیث رسول کے لفظ نے حافظ قرآن روئے گا، خالق کائنات فرمائے گا حافظ قرآن پھر کیوں رو رہے ہیں؟ عرض کرے گا رب کائنات میں مدرسے دے اندر پڑھتا سا، میرے کو کھان پین واسطے کوئی شے نہیں سی، فلاں بزرگ نے میری خدمت کی تھی، میرے کو کھان واسطے کپڑے کوئی نہیں سن، فلاں بزرگ نے میری خدمت کی تھی، آج وہ بزرگ جہنم کے کنارے دے اندر ہے، جہنم دے اندر دھکیلے جا رہے ہیں۔ خالق کائنات دو حدیث پاک کے دو الفاظ، دو حدیثاں نے، دو روایات نے، ایک دے اندر آتا ہے خالق کائنات فرمائے گا حافظ قرآن 10 ایسے بندے جنہاں دے اوپر جہنم واجب ہو چکی ہے، انہاں دے سراں دے اوپر ہاتھ دور رکھنے میں رب کائنات انہاں نوں جنت عطا فرما دیاں گا۔ دوسری حدیث کے لفظ میں 70 بندے جنہاں دے اوپر جہنم واجب ہو چکی ہوے گی، جڑے افراد جہنمی ہو چکے ہون گے، حافظ قرآن انہاں دے سراں دے اوپر ہاتھ رکھ دے گا، رب کائنات اس حافظ قرآن دے ہاتھ دی برکت دے نال انہاں جہنمیاں نوں جہنم دے وچوں کڈ کے جنت دے اندر داخل فرما دے گا۔ سبحان اللہ۔ کتنا ایک حافظ قرآن جہنم دے وچوں ایڈے جہنمی کڈ کے جنت دے اندر داخل فرما رہے ہیں کہ اس مدینے دے تاجدار دی شان دا عالم کی ہوے گا، جس مدینے دے تاجدار کو رب فرمائے گا سونیا اور جس تے تیرا دل کرتا ہے ہاتھ دور رکھدا ہے جہنم دے وچوں کڈ کے جنت میں عطا کردا چلا جا۔ سبحان اللہ۔ تھوڑا جہا ہو لگے چلنے ہیں، ساڈے ذہن دے اندر سوال آتا ہے بھائی ہر بندہ چونکہ اسی نیچرلی طور پہ لالچی لوگ ہیں نا، اور ہونا چاہیے خالق کے کائنات کو نہیں منگنا تو پھر کس کو منگنا ہے؟ ساڈی نیچر ہے اسی دو نفر بھی پڑھی ہے کہ جتنا ٹائم اسی نفلت نہیں لاندے جتنا ٹائم اسی اس کا صلہ منگن تے دعا دے اندر لا دیتے ہیں۔ کرنا چاہیے رب کو نہیں منگنا ہے، اگر خدا کو نہیں منگنا تو پھر کوئی اور ایسا ہے ہی کوئی نہیں جڑا دے سکے، رب کو نہیں منگنا ہے۔ ساڈے ذہن کے اندر سوال پیدا ہوتا ہے کہ اسی حافظ بن بھی نہیں سکے، حافظ اپنے بچے کو بنا بھی نہیں سکے، عمر بھی گزر گئی ہے، تو سانو بھی کوئی مقام ملے گا یا نہیں؟ کتنا مقام ملے گا؟ لیکن اس واسطے تھوڑی جی محنت کرنے دی ضرورت ہے، تھوڑی جی محنت کرنے دی ضرورت ہے۔ ایڈا مشکل مقام، ایڈا مشکل کام بھی کوئی نہیں۔ ایک بہت بڑے محدث گزرے نے، محدث تبری رحمت اللہ تعالی علیہ، آپ فرماندے نے کہ اسی بچپن دا عالم سی مدرسے دے اندر پڑھدے سن، چھوٹے چھوٹے سا مدرسے دے اندر پڑھدے سن، اور مدرسے دے اندر پرسان حال ساڈا کوئی نہیں سی، خستہ حالی، پریشانیاں، غربت، آج کل الحمدللہ مدارس کے اندر گھراں نالوں زیادہ بہترین ماحول سانوں مل جاتا ہے، اور وہ بھی آپ احبابی محبت کا نتیجہ ہوتا ہے۔ اللہ تعالیٰ معاونین کو برکت عطا فرمائے۔ اس ویلے غربت کا دورہ سی، مدرسے دے اندر کھان پین واسطے کوئی شے نہیں سی، فرماتے نے اسی مدرسے دے اندر پڑھدے ساں، قرآن مجید کا علم حاصل کردے ساں، وقت گزریا، غربت نے تنگ کیتا، کھان پین واسطے کوئی شے نہ رہی، نال ایک یہودی دی دکان سی مدرسے دے نال، اسی کہا کہ اتوں سودا سلف لینا اور اس کے نال وعدہ کر لیا کہ جس ویلے ساڈے کول کوئی پیسے آ گئے اسی تینوں واپس کر دیاں گے، ادھارا اس کے کول سودا سلف لینا شروع کر دیتا۔ وقت گزریا، اسی قرآن مجید پڑھ لیا، عالم بن گئے، مدرسے تو واپس آ گئے۔ کچھ وقت تو بعد اس مدرسے دے نال کوئی یہودی دی دکان سی، اس کو جا کے اساں پیسے دینے دی کوشش کی تھی، جس کو اسی واپس گئے تو انہوں نے کہا کہ تسی اپنے دین دی کتاب پڑھ رہے سو، مسلمانوں دے دین دی کتاب پڑھ رہے سو، میں تہاڈے کولوں پیسے نہیں لیتا، یہ خدمت تسی میری طرفوں قبول کر لو، انہاں حافظاں دی خدمت کیتی کرو، انہاں علماء دی خدمت کیتی کرو، اللہ تعالیٰ اس کا بڑا صلہ عطا فرماتا ہے۔ یہودی نے آکھیا یہ خدمت تسی میری طرفوں قبول کر لو، محدث فرماتے نے اسی واپس آ گئے، وقت گزرے، خالق کائنات نے کرم فرمایا، انعام سننا رب کائنات کا، رب نے کرم فرمایا، اللہ تعالیٰ نے اسباب پیدا فرمائے، اسی حج تے چلے گئے۔ حج تے جس ویلے گئے تے خالق کائنات کی بارگاہ کے اندر جس ویلے کعبۃ اللہ شریف کا طواف کر رہے سن، نال اسی طواف کر رہے ہیں اور ساڈے نال کوئی یہودی بھی ساڈے نال رب کے خانہ کعبہ کا طواف کر رہے ہیں۔ اسی سرکار دی بارگاہ دے اندر گئے، مدینہ پاک دے اندر گئے، سرکار دے گنبد خضرا دے سامنے جا کے سلام پیش کیتا، سرکار دی جانیاں دے سامنے کھڑے ہو کے سلام پیش کیتا۔ محدث فرماتے نے جس ویلے اساں سرکار دے سامنے سلام پیش کیتا، اساں ویکھیا وہ یہودی ساڈے نال کھڑا ہو کے سرکار دی بارگاہ دے درود و سلام پڑھ رہے ہیں۔ دامن چو پکڑ لیا، سوال کیتا کہ تو تے یہودی سے، تو تے کلمہ نہیں سے پڑھدا مدینے دے تاجدار دا، تو مسلمان تے نہیں، تیرے اندر ایڈا کرم کیویں، تو کیویں مدینے دے اندر آ گیا اور تم کیویں حج کر رہے؟ دل دے کرنا تے نال جملہ سننا۔ اس یہودی نے آکھیا طالب علمو بار بار مینوں یہودی کہہ کے شرمندہ نہ کرو، بار بار مدینے دے تاجدار کے سامنے مینوں یہودی نہ آکھو، میں جمیا
یہودیاں دے گھر میرے ماں باپ یہودی نے میں پلیا یہودیاں دے گھر لیکن قبلہ جدوں دی میں تہاڈی خدمت کیتی ہے جدوں دی قرآن پڑھن والے دی خدمت کیتی ہے اسے رات مدینے دے تاجدار نے خواب دے اندر آ کے کلمہ بھی پڑھائے اپنے غلاماں دے اندر شامل بھی سبحان اللہ قبلہ بندہ یہودی ہوئے کلمہ نہ پڑھتا ہوئے مدینے دے تاجدار کا مسلمان نہ ہوئے پھر اگر حفاظ کرام دی خدمت دل و جان تے نال کر دے اگر وہ علماء دی خدمت کر دے خالق کے کائنات اتنے کرم فرمائے تو مدینے کا تاجدار خود اس نے گھر دے اندر تشریف لے کے آئے کلمہ بھی پڑھائے اپنے غلاماں دے اندر شامل بھی فرمائے قبلہ اسی تے نوکر مدینے دے تاجدار دے اسی تے کھاتے حضور دا صدقہ اسی تے پیتے حضور دا صدقہ سچ پوچھو اسی تے جیتے حضور دا صدقہ اگر اسی انہاں لوکاں دے نال پیار کر لواں گے اگر اسی انہاں دی خدمت کر لواں گے خالق کے کائنات ساڈے تے کیڑے کرم فرما دے گا بے شک اللہ تعالیٰ دی بارگاہ دعا کرو خالق کے کائنات ساڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے آخر دے اوتے میں دو گلاں جناب دے نال کرنیاں نے ایک عقیدے دی اور ایک عمل دی سنو گے عمل بھی کرو گے انشاءاللہ ایک نے بھی عمل کر لیا ساڈی بگڑی بن جائے گی ہر بندہ اس گل کے تو پریشان ہے ناراض نہیں ہونا میری گل تو اور اس کو مذاق دے اندر بھی نہیں لینا سمجھان کا اپنا اپنا طریقہ کار ہوتا ہے جناب کو کریمہ لو کو رنگ چٹا کرنے کا طریقہ کار کرو کریمہ لا لا کے بھی رنگ چٹا نہیں ہوتا تیرے میرے لجپال نبی نے ایک نسخہ دیتا ہے فرمایا فجر دی نماز پڑھیا کر اللہ تعالیٰ تیرے چہرے دے اوتے نور پیدا فرما دے سبحان اللہ کھاندے پیندے بھی ٹھیک ٹھاک ہیں اساں مولویاں دے بارے تے ویسے ہی مشہور ہے کہ مولوی بڑا کھاندے نے یہ صرف کھان دی گل نہیں ہوتی اصل گل وچ ہو رہے جس گل دی وجہ تو مولوی طاقتور ہوندے ہیں کمزور جے مولوی بھی ہوے تے عام بندیاں نالوں زیادہ طاقتور ہوندا ہے اصل گل اس دے اندر ہو رہے کھاندے پیندے بھی ٹھیک ہاں خوراک بھی ٹھیک ٹھاک ہے جسم نوں لگدی نہیں مدینے دے تاجدار نے فرمایا ظہر دی نماز پڑھیا کر اللہ تعالیٰ تیرے انجا باواں دے اندر طاقت پیدا فرما دے سبحان اللہ جناب 7 جی گھر دے کماون والے نے اگر ایک نو بٹھا کے کھواونا پے جائے تے مشکل ہو جاندا ہے ایک نو کھوا نہیں سکدے برکت کوئی نہیں مدینے دے تاجدار نے فرمایا عصر دی نماز پڑھیا کر اللہ تعالیٰ تیرے تھوڑے دے اندر برکت پیدا فرما دے گا ساتھی کوئی تویز دیو قبلہ کوئی دم کرو کوئی وظیفہ دسو اولاد آنکھاں نہیں مندی بچے گھر نہیں سن دے مدینے دے تاجدار نے فرمایا مغرب دی نماز پڑھیا کر اللہ تعالیٰ تیری اولاد کو تیرا فرما بردار بنا دے گا نیندر دی گولی بھی کھاتی ہے بیڈ بھی بڑا چنگا ہے گدا بھی بڑا آرام دے وے ساری رات پیسے پڑھتے گزر گئی نیندر نہیں آندی مدینے دے تاجدار نے فرمایا عشاء پڑھ کے سوتا کر اللہ تعالیٰ تیری نیندر دے اندر سکون پیدا فرما دے گا آخری اور عقیدے دی خوبصورت گل ہر بندہ چاہتا ہے دنیا دے اندر اللہ تعالیٰ عزت عطا فرمائے ہر بندہ چاہتا ہے اللہ عزت دی موت عطا فرمائے ہر بندے دی خواہش ہے اور چاہیے بھی ہے خواہش کرنی بھی چاہیے بڑا سوکھا جا طریقہ بڑا سوکھا جا عمل کلمہ نماز روزہ حج و زکات یہ سارے معاملات ضروری نے انہاں دا انکار نہیں لیکن اگر عزت کی زندگی چاہتے ہو اور اگر عزت کی موت چاہتے ہو ایک سوکھا جا وظیفہ اور سوکھا جا عمل مدینے دے تاجدار دے وفادار بن جاؤ رب عزت کی زندگی بھی عطا فرمائے گا عزت کی موت بھی عطا فرمائے گا سبحان اللہ پھر ساڈیاں مجبوریاں نے جناب فلاں دے نال رشتہ داری ہے فلاں دے نال تعلق ہے فلاں دے نال کاروبار ہے فلاں دے نال دوستی ہے میں منع نہیں کرتا دوستیاں بھی کرو رشتہ داریاں بھی کرو تعلق بھی قائم کرو سب کچھ کرو لیکن وہ سارے تعلقات بنانے تو پہلے جس دے نال بھی تعلق بنانا ہے رشتہ قائم کرنا ہے اس کو پہلے پوچھ لو تو شاہد عالم کا گدا ہے کہ نہیں ہے فطرت میں تیری ذوق وفا ہے کہ نہیں ہے اگر حضور دا لگدا ہوے تسی اس کو اپنا یار بنا لو اگر حضور دا کچھ نہ لگدا ہوے اس کو اپنی جُتی دی لوگ دے اوتے رکھ لو اور اے آزموتا نسخہ ہے جنہاں لوگوں نے حضور دے نال وفا کی تھی اگر وہ ذات تک انسٹیبل بھی ہوئے رب کائنات نے عزتاں دے تاج عطا فرمائے نے اور جنہاں حضور دے نال غداریاں کیتیاں نے اگر وہ وزیر اعظم تے مشیر تے بڑیاں بڑیاں کرسیاں تے بھی براجمان ہوئے جنازہ پڑھاون واسطے اگے کوئی نہیں ہوتا عزت اس سے ملتی ہے جڑا دنیا دے اندر بھی مدینے دے تاجدار دا نوکر بن کے جاتا ہے موت بھی اس حال دے اندر آتی ہے اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرمائے چونکہ شب قدر ہے بزرگوں نے حکم دیتا ہے تفصیل دے نال تے نہیں میں اختصار دے نال عرض کر دینا بالکل اختصار دے نال عبادات نفلی عبادات دے اندر کوئی تخصیص نہیں
جس طریقے نال بھی تسی عبادت کرو، جیڑی بھی عبادت تسی کر سکتے ہو جس طریقے نال ہو کچھ بھی نہیں تے ساری رات جاگ کے رب دی بارگاہ دے اندر حضور دی ذات تے درود و سلام پڑھتے رہو، اللہ تعالیٰ عبادت لکھ دے گا۔ لیکن نوافل جڑے ضروری نے کوشش کرو کہ ہر بندہ صلاۃ و تسبیح اس رات دے اندر پڑھ لے، ویسے زندگی دے اندر کم از کم ایک مرتبہ پڑھ لینی چاہیے۔ ویسے صلحاء دا طریقہ کار تے اسی کہ روزانہ پڑھ دے سن، روزانہ بندہ نہ پڑھ سکے تے کم از کم مہینے دے اندر ایک واری، مہینے دے اندر نہیں تے سال دے اندر ایک واری، سال دے اندر نہیں تے کم از کم زندگی دے اندر ایک واری صلاۃ و تسبیح پڑھ لینی چاہیے۔ اسی طریقے نال تہجد دے نوافل، باقی بھی جتنے نوافل بندہ پڑھ سکتا ہے، ایک نسخہ میں جناب کو دے دینا وا، ہو سکتا ہے عمل ہو گیا تے اساں سارے دی بگڑی بن جائے گی۔ اج چونکہ مغفرت دی رات ہے، اللہ تعالیٰ کو منگن دی رات ہے اور حضور دی شفاعت منگن دی رات ہے، طریقہ کار ہونا چاہیے۔ اگر کسی دنیا دار کو منگنا ہوئے نا، کسی چودھری کو کوئی چیز لبنی ہوئے، کسی وڈیرے دے اس دے ڈیرے تو کوئی شاہ لبنی ہوئے، طریقہ یہ ہوتا ہے کہ بندہ ویکھدا ہے کہ یہ بندہ کیڑی شاہ دے نال زیادہ پیار کرتا ہے۔ اگر کوٹھیاں دا زیادہ شوقین ہے تو اس کی کوٹھی دی تعریف کرے گا، کوئی گڈیاں دا زیادہ شوقین ہے تو دو چار گڈیاں دی تعریف کر دے گا۔ اگر کوئی بندہ مال مویشیاں دا گھوڑیاں چھوڑیاں دا شوقین ہے تو اودے گھوڑیاں دی تعریفاں کرے گا۔ چودھری جس ویلے خوش ہو گیا تو پھر بندہ کہندا ہے کہ ہن جڑی چاہ منگی دل کوئی نہیں لگنی۔ طریقہ کار ہے اپناونا ہے کہ آج رب کو راضی کرنا ہے، رب کو راضی کر کے جب خالق کائنات کو لوگ منگا گے پھر خالق کائنات جھولیاں بھرن دے اندر دیر نہیں فرمائے گا۔ تو رب کو راضی کرنے کا طریقہ کار کے ہوئے وہ بڑا سوکھا دے طریقہ ہے۔ مدینے دے تاجدار دی ذات تے جتنا زیادہ درود و سلام پڑھیا جائے، مدینے دا تاجدار راضی ہو گیا تے خالق کائنات راضی ہو جائے گا۔ جب خالق کائنات راضی ہو گیا پھر رب دے کولوں جڑی شے منگا گے خالق کائنات بے بہا عطا فرما دے گا۔ اللہ تعالیٰ دی بارگاہ دعا کرو خالق کائنات عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔